اے مست آؤندے رہن گے در تیرے تے ساقیا اے مست آؤندے رہن گے چم کے چوکھٹ نو تیری دکھڑے سناندے رہن گے چم کے چوکھٹ نو تیری دکھڑے سناندے رہن گے اے ولی اللہ دے پیارے مصطفیٰ دے لاڈلے اے ولی اللہ دے پیارے مصطفیٰ دے لاڈلے ترتے آون والیانو خیر پاؤندے رہن گے درتے آون والیانو خیر پاؤندے رہن گے فیض جاری اے ظہوری حضرت حسان دا فیض جاری اے ظہوری حضرت حسان دا نعت خواں سونے دیاں نعتاں سناندے رہن گے نعت خواں سونے نعتاں سناندے رہن گے وحدہ لا شریک دی حمد تو بعد درود نبی محترم شفیع معظم نور مجسم سرور انبیاء حبیب کبریاء شافع روز جزا شب اسرا کے دلہا مالک ارض و سرا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت ذات درود و سلام دے تحائف پیش کرن تو بعد اللہ کریم نے کلام لا ریب دے اندر ارشاد فرمایا ان اولیاؤہ
الا المتقون۔ کریم اللہ نے فرمایا میرے دوست میرے ولی او نے جڑے تقوی نال بھرپور نے۔ فرمایا پرہیزگار میرے ولی نے، پرہیزگار میرے دوست نے، تقوی والے لوگ اللہ کریم فرماندا ہے میرے پیار والے نے اکثرہم لا یعلمون۔ فرمایا کہ تواڈے وچوں اونا دی طاقت دا علم اکثر لوکاں نوں نہیں۔ او لوگ بڑے تقوی والے نے، پرہیزگار نے، جڑے میرے ولی نے۔ عزیزان محترم، تواڈے گوش گزار کرنا ہے کہ اللہ تعالی جل مجدہ الکریم دا قرب حاصل کرن واسطے پرہیزگاری دا ہونا ضروری ہے، تقوی دا ہونا لازمی ہے، اور اے دے واسطے علم دا ہونا ضروری ہے۔ حضرت سخی سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ فرماندے نے علم و باج جو کرے فقیری کافر مرے دیوانہ ہو۔ فرمایا اگر کوئی چاہے کہ میں بغیر علم تو کوئی منزل پاواں، بغیر علم تو میں کوئی مرتبہ حاصل کراں، عارفاں دے بادشاہ نے فرمایا اے ناممکن ہے کہ وہ بندہ دائرہ اسلام تو نکل تے سکدا ہے گمراہ ہو کے، مگر وہ اللہ دا ولی نہیں بنتا۔ فرمایا پروردگار لم یزل نے کہ میرے ولیاں دی پہچان تقوی ہے، میرے پیاریاں دی پہچان پرہیزگاری ہے۔ اگر تسی میرا قرب چاہتے ہو، اگر تسی میرے ولی میرے دوست بننا چاہتے ہو، کریم اللہ فرماندا ہے پھر تانوں پرہیزگاری والے راہ تے ٹرنا پائے گا، پھر اپنیاں خواہشات تے نفس نو روندنا پائے گا، پھر انج زندگی گزارے گا جویں میری مرضی ہے، پھر انج تیرا وقت گزرے گا جس طرح میں خدا چاہنا۔ سامعین محترم، جیڑا اللہ وحدہ لا شریک دیاں حداں نو پامال نہ کرے، اونا تے عمل کرے، اونا حدود اللہ دا لحاظ رکھے، فرمایا او ای متقی نے۔ حکم خداوندی اور فرمان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو پورا کرنے والا اللہ دا ولی بندا ہے۔ مگر اج او زمانہ گزردا ہے پیا، لوگ قرآن مقدس دا علم نہ ہون دے باوجود، احادیث مقدسہ دا علم نہ ہون دے باوجود ایسے لوکاں دی بیعت کردے نے، ایسے لوکاں نو اپنا پیشوا ماندے نے جنہاں نو پاکی اور پلیتی دی پہچان نہیں۔ ایتھے استغفر اللہ کیا کرو۔ اللہ تبارک و تعالی جل جلالہ دے قرآن تو دور رہن والے لوگ، حدیث نبوی تو دور رہن والے لوگ کچھ ایسے لوکاں دی بیعت کر بیندے نے، مرید بن جاندے نے جنہاں دا دور دور تک حضور دے نال کوئی تعلق نہیں۔ استغفر اللہ۔ اللہ تعالیٰ نے کلام
لا ریب دے اندر ارشاد فرمایا او لوگو قرآن پڑھو، اپنے بچیاں نو قرآن دی تعلیم دلاؤ تاکہ انہاں نو پتہ لگے ساڈے پیارے رب نے قرآن مقدس وچ ساڈے واسطے کی حکم فرمایا ہے۔ عزیزان من، جیڑا بندہ آپ راہ ہدایت تے نہ ہوئے وہ کسی دوسرے نو کی ہدایت دے گا۔ جیڑا آپ شریعت محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم دا منکر ہوئے وہ دوسرے انو کی حضور دے عشق دی گل سنائے گا۔ اللہ اکبر۔ عزیزان من، اللہ نے فرمایا ان اولیاؤہ الا المتقون، فرمایا اے اہل ایمان بغیر سوچے و سمجھے ہو، بغیر قرآن دے علم تو ایویں انڈٹھا سودا نہ کریا کرو، ایویں کسی دی مریدی وچ نہ چلے جایا کرو۔ اللہ فرماندا ہے جے تسی مرید ہونا ہے، بیعت کرنی ہے، اپنا کوئی پیشوا بنانا ہے، فرمایا پھر او دے وچ کچھ علامتاں ویکھو۔ یا اللہ کیڑیاں؟ فرمایا او دا تقوی ویکھو، او دی پرہیزگاری ویکھو، او دا حضور دی شریعت دے نال پیار کرنا ویکھو۔ اللہ کریم نے فرمایا کہ میں تواڈی ہدایت واسطے کلام لا رہے وچ ارشاد فرمایا کہ لوگو جے کوئی اپنا پیشوا تلاش کرنا ہے پھر تسی تقوی والا لبو، جیڑا پرہیزگار ہوئے تقوی والا ہوئے، کیونکہ جیڑا بندہ اللہ دی بارگاہ چ جھکنا پسند نہیں کردا، سجدہ ریزی نہیں کردا، نماز نہیں پڑھدا، اللہ تعالیٰ آندہ ہے او دے تو دور رہو، میں خدا ہو کے تو انہوں حکم فرما دیتا ہے، او دے تو دور رہو، او پیر نہیں، جیڑا آپ گمراہ ہوئے ہو لوکاں نو کی ہدایت دے۔ اللہ اکبر۔ عزیزان محترم، اگر علماء نہ ہون، یہ گل ذہن چ رکھنی، اگر علماء نہ ہون تو دنیا بہت جلد گمراہ ہو جائے، بہت جلد گمراہ ہو جائے۔ اللہ تعالیٰ نے وارث وراثت الانبیاء فرمایا نبی پاک دے جڑے امت دیو اپنا اے نا علماء اے بنی اسرائیل دے جویں اپنا نبی گزرے نا اے انہی طاقت رکھ دیں، اے وارث نے نبیاں دی وراثت دے، اور نبیاں دی جڑی وراثت ہوندی ہے وہ علم ہوندا ہے، تے اے لوکاں نو ہدایت والی گل سناندے نے، اچھی گل سناندے نے، راہ ہدایت دا درس دیندے نے۔ فرمایا کریم اللہ نے ایک تے میں اے اعلان کر دیتا ہے کہ لوگو تقوی والے لوکاں دی تلاش وچ رہو، اے ہی اچھے لوگ نے، اور دوسرا فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، تواڈے واسطے بہتر ہے تسی میرے نبی دے نقش قدم تے چلو، تواڈے واسطے بہتر ہے وے اللہ فرماندا ہے میرے پیغمبر دے نقش قدم تے چلو، حضور دی پیروی تواڈے لئی بہتر ہے۔ تے نماز رحمت عالم نے پڑھی اور اپنے غلاماں نو درس دیتا۔ عزیزان محترم، روزہ حضور نے رکھیا، اپنے امتیاں نو درس دیتا کہ رمضان دے روزے رکھو، زکوٰۃ دا درس دیتا، حضور نے سخاوت دا درس دیتا۔ تاجدار بطحاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے امتیاں نو ہر اس برائی تو محفوظ فرمایا جدے نال آخرت تے دنیا برباد ہوئی، ہر او کم دا درس دیتا جدے نال دنیا و آخرت سمر جاندی ہے۔ عزیزان من، مالک الملک نے فرمایا اے اہل ایمان وسارعوا الی مغفرۃ من ربکم، دوڑو اپنے رب دی بخشش ال اور ایسی جنت ال۔ اللہ کریم نے فرمایا کہ جیڑی میں پرہیزگاراں واسطے تیار کیتی ہے۔ کریم اللہ نے فرمایا اپنے نیک بندیاں واسطے، اور خالق کائنات نے فرمایا وَأُزْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ، کریم اللہ نے فرمایا جنت پرہیزگاراں دے نیڑے کر دیتی ہے، تے جیڑا پرہیزگار نہیں ہوتا دور دور تک جنت نال کوئی تعلق واسطہ
نہیں نہ گستاخ دا کوئی تعلق ہے جنت دے نال، حضور دے گستاخ دا کوئی تعلق نہیں، اور نہ کسی بد پرہیز دا تعلق ہے جنت نال۔ خالق کائنات نے کلام لا رہے اب دے اندر ارشاد فرمایا ان اولیاؤہ الا المتقون۔ عرش دے رب نے اعلان فرمایا اے ایمان والےو میں رب اعلان پیا کرنا جڑے میرے قریب ہونا چاہندے ہو، جڑے میرا قرب حاصل کرنا چاہندے ہو، لا مکان دے والی نے ارشاد فرمایا اونا لوکاں دے نال مل جاؤ جڑے تقوی والے نے، پرہیزگار نے، جڑے رسول اللہ دے اے جناب اعلیٰ اسوہ دی پیروی کر دینے۔ اللہ فرماندے اونا دے نال مل جاؤ، کریم اللہ فرماندے او آپ بھی چنگے راہ نے توانو بھی چنگے رستے تے لا دے۔ فرمایا کریم اللہ نے آپ بھی چنگے نے جدوں اونا دا قرب حاصل کرو گے، کریم اللہ فرماندے توانو بھی چنگے راہ تے لے جانگے۔ لا مکان دے مالک نے ارشاد فرمایا جیڑا بندہ اپنا پیشوا پرہیزگار لب لے، جیڑا اپنا پیشوا متقی لب لے، انہوں کوئی خوف نہیں، کوئی غم نہیں، کیونکہ پیشوا چنگا ہوئے گا، رہبری چنگی کرے گا، پیشوا اچھا ہوئے گا، رہبری اچھی کرے گا۔ عزیزان من جے تیرا دل کرے میرا ہے ہدایت پا جاواں، پھر مرزے دیاں جناب اعلیٰ موویاں نہ ویکھیاں کر، پھر مووی ویکھنیاں تے پھر جناب اعلیٰ علامہ خادم حسین رضوی دی ویکھ، تیرے لولو اندر عشق مصطفیٰ دا چراغ بل جائے گا، چراغ۔ جے تیرا کتاب پڑھن تے دل کرے اے جناب اعلیٰ داتا علی اجمیری دی سیرت پڑھ لے، خواجہ اجمیری دی سیرت پڑھ لے، بہاول حق زکریا ملتانی دی سیرت پڑھ لے، پیر میر علی گولڑوی دی سیرت پڑھ کے ویکھ، اے جناب اعلیٰ پیر سید جماعت علی شاہ لاسانی رحمت اللہ علیہ دی سیرت ویکھ، محدث اعظم مولانا سردار صاحب رحمت اللہ علیہ دی سیرت ویکھ، تینوں پتہ لگ جائے گا اے او لوگ نے جنہ اللہ نال چنگی یاری لائی، یہ اللہ نال چنگی یاری لائی۔ اللہ اکبر کبیرہ۔ سامعین محترم جس وقت اینا لوکاں دی سیرت پڑھیں گا، اینا لوکاں دے نقشے قدم تے چلیں گا، رب لم یزل نے ارشاد فرمایا پھر تو اس پاسے ٹر پائیں گا جڑا میں اعلان پیا کرنا ان اولیاء الا المتقون۔ اللہ اکبر۔ مولانا رومی رحمت اللہ علیہ دل نے پیر کامل پیر کامل صورت ذل الہ پیر کامل صورت ذل الہ یعنی دید پیر دید کبریاء یعنی دید پیر
ذریعہ فرمایا اللہ دا ولی ہوئے جنوں ویکھیاں رب یاد آ جائے اللہ دا بندہ ہوئے جنوں ویکھیاں رب یاد آ جائے ایک باری آپ حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ حج کرن جا رہے ہیں حج کرن جا رہے ہیں مریدان دا سامان اکٹھا کیتا ہے کہ اٹھ تے لد دیتا سامان اٹھ تے لدیا سامان بہت زیادہ ہے اے اللہ والے دیاں گلاں نے جنہ رب نال یاری لائی اللہ تبارک و تعالی پھر انہاں نو شان عطا فرماندا ہے ایک بندہ بول کے کہنے لگا جناب بڑے سمجھدار ہو بزرگ آدمی ہو ایک بے زبان تے اینا وزن لدیا ہے اینا وزن لدیا ہے ایک اونٹ تے اینا وزن لد دیتا ہے حضرت بایزید بستامی نے کوئی جناب اعلیٰ تان والا جملہ بولنے لگا آپ نے پھڑ کے قریب کیتا فرمایا میرے نیڑے او اونٹ والے نظر مار جی دیتے میں بوجھ لدیا ہے جس ویلے انہیں نظر ماری اللہ اکبر راوی آندے او بندہ ایک واری بایزید اللہ ویکھ دے ایک واری اس اونٹ اللہ ویکھ دے بنیاں کیے انہیں کیا جدو میں کر کے نظر ماری اونٹ دی کنڈ دے نالو ایک ہاتھ سامان اتے پیا جا رہے ہیں اتے جا ایک ہاتھ سامان ہو دے تو اچھا ہے او دی پشت نال ٹچ بھی نہیں کیتا آپ جلال چاہے فرمایا اگر میں تو آڈے سامنے کوئی انجدہ کم کراں تے تو آڈے کو لو اے جناب اعلیٰ برداشت نہیں ہوندہ جے کو جب کھا دیاں پھر گوارا نہیں کر سکتے اللہ اکبر اے اللہ علیہ دی شان ہے فرمایا پھر تو آڈے چھ برداشت دی طاقت نہیں رہ جاندی ہندوستان دے اندر نا لوگ اکٹھے ہو کے ایک ولی اللہ سن جمعہ دا خطبہ ارشاد فرما دے سن انہاں کول بیٹھ خطبہ سنیا کرن ایک بندہ آیا آندا مینوں نا تسی ولی بناؤ مینوں ولی بنا دیو آپ نے فرمایا تیرے یہ طاقت نہیں کہ تو ولایت دا بوجھ چکے ہر بندے دے واسط نہیں تیرے یہ طاقت نہیں کہ تو ولایت دا بوجھ چکے انہیں آکھا نہیں جی بازد ہو گیا فرمایا چل اگلے جمعے آ جائے پھر ٹالیا پھر آکھا اگلے جمعے آ جائے جدو نانا بعد آیا انہوں نے اپنے سر دی جڑی ٹوپی سی اتار کے وہ دے اتے رکھ او جناب دیواراں نال وجے نسے پجے بے بس ہو گیا ڈگ پیا غشی تاری آ گئی لوکاں اٹھایا وہ دے سر تو ٹوپی اتاری آپ نے فرمایا کی بنے ہیں کہنے لگا حضور اے تہاڈا ہی کام ہے فرمایا ہویا کی جا انہیں کیا جدو میں ٹوپی پائیے نا اپنے سر تے اے جڑا مجمع ہے نا اے دے وچوں مینوں انسان ہی کوئی نہیں سی نظر کوئی جناب کوئی درندہ بن گیا کوئی درندہ بن گیا بندہ جدو گناہ کردا نا او دے اندر دی جڑی صورت ہے وہ بدل جاتی اے ساری صورتاں حضور دیاں دعاواں دی وجہ تو نہیں بدل دیاں حضور نے دعا اللہ دی بارگاہ فرمائیے کہ یا اللہ میری امت دیاں شکلہ نہ بدلیں جنہ بھی حضور دا امتی گناہ گار ہوئے وہ باندر نہیں بندا وہ رچھ نہیں بندا ہاں مگر وہ دی جڑی اندر دی صورت ہے نا وہ اللہ دے ولیاں نو نظر آمدی ہوندی ہے انہیں آ کہ حضور انہاں وچوں مینوں کوئی انسان ہی نہیں نظر آیا آپ نے فرمایا اینا کچھ ویکھ کے برداشت کرنا ایک بندہ نا بندہ ملن جا رہا ہے کسی ولی اللہ نو وہ جاندہ ہوندہ ہے لیکن جنہوں اللہ نے نگاہ عطا فرمائی ہوندی انہوں نظر آندہ ہوندہ ہے میرے نال گلے ملن واسطے کون آ رہے ہیں سبحان اللہ نہ بولے او گناہگار چاہے او دی اندر دی صورت جیڑی ہو بندر بن گیا رچھ بن گیا بگیاڑ بن گیا کچھ بھی بن گیا ہوئے او ولی اللہ نو نظر آ رہی ہے اے حوصلہ فقط اللہ دے بندے آندا ہے کہ انہاں پھر بھی انہوں سینے نہ لا لینا اے طاقتاں اللہ اودوں عطا فرماندا ہے
جدو بندہ اللہ تعالیٰ دے عشق چ اینا ڈوب جائے. ان تے ویکو نا ایک استاد نے استاد او کسے شاگرد نو آکے نا تھوڑا جا کوئی 2-4 دن جا رہا ہے ذمہ داری سنبھال وہ جناب وہ دی نقل کرنا وہ جبہ دل کرے اگلے دن استاد والی پائی پھرنا ہوئے ہیں اوکھا کام بن جاتا ہے. یہ برداشت کرنا بہت اوکھا ہے. کیوں ملک صاحب ایک بندہ میں ویکھو آندا جناب ہے کلا میں بھی لینا شہروں. وہ اگلے دن میں ویکھیا تو ویڈیو تے کلا لبدا پھرے. میں یار تو ہی لے جا جے دے وچ سارا کچھ ڈکیا ہے تے جبے کبے ٹوپیاں پگاں انہاں نال نہیں کچھ بندا. بندے دی اندر دی سیرت ٹھیک ہوئے اندر دی سیرت اے صاف شفاف ہے تو پھر بندہ کامیاب. ورنہ حضرت سخی سلطان العارفین فرماندے ہیں رحمت اللہ علیہ جے رب ناتیاں توتیاں ملے او پھر ملدا ڈڈواں مچھیاں جے رب او لمیاں والا ملدا او ملدا ڈانڈا خسیاں جے رب راتی جاگیاں ملدا او پھر ملدا کال کڑچھیاں اینا گلا رب حاصل نہیں کامل با ہو اے ملدا ولیاں سچیاں. آپ فرما دینے جے رب ناتیاں توتیاں ملدا پھر مالک الملک وہ آپ ہی مخلوق نو مل جاندہ جیڑی رہندی ہوئی پانی دے اندر ہے. جے رب لمیاں والا ملدا تے پھر پیڑا نو مل جاندہ اونا دے جسم تے جت بہت بڑی ہے. جے رب راتی جاگیاں ملدا پھر جناب آلہ اے جیڑی رات دے ویلے اے اڑ دیئے چاند کے پھیلو مل جاندہ. آپ آندے نے انج نہیں اللہ تعالیٰ اپنے سچیاں بندیاں نو ملدا ہے بندیاں نو ملدا ہے. اللہ اکبر. اے اللہ تبارک و تعالیٰ دا قرب حاصل کرن واسطے بڑا جود کر دینے حرام تو بچ دینے حلال وال راغب رہندے نے اپنی خواہشانی جڑی نفسیات خواہشانی انہوں اپنا کچل دیندے نے. اللہ تبارک و تعالیٰ جل جلالہ اینا لوکاں دیاں اے خواہشاں جڑیاں کچل دینا اپنے نفس دیاں انہاں دا صلہ عطا فرماندہ ہے پھر قوت باطنی دے دیندہ ہے پھر نگاہ بصیرت عطا فرماندہ ہے جو اسی نہ ویکھئے اے اللہ دے بندے انہوں ویکھ لیں. حضرت ذوالنون مصری رحمت اللہ علیہ بہت بڑے وقت دے ولی گزرے نے. آپ سفر پہ فرمان کشتی دے اندر اس بیڑی دے اندر نا ایک تاجر سے دا بڑا قیمتی موتی گم گیا. انہوں نے آپ دا نام لا دیتا الزام لا دیتا اور زدو کوب کیتا چوٹاں دیتی آپ دے جسم تے. آپ دی اکھاں چو آنسو آئے آسمان الوے کے کہنے لگے رشد مالکا تو تے جاننا ہے موتی کی دیکھو. سبحان اللہ بولو ذرا. تو تے جاننا ہے موتی کی دیکھو لے تے جان دا ذوالنون مصری بھی ہے ایسی پر اللہ دے ولی اے عیب پوش ہوندے یہ عیبانو کھولن والے نہیں عیب پوش ہوندے نے. اللہ اکبر. جدو اے نہیں بولے تے بیڑی دے آلے دو آلے اس دریا دیاں مچھلیاں ایک ایک موتی نا منہ چ لے کے تے آتی. آپ نے ایک موتی پکڑیا اور جدہ گم گیا سی انہوں موتی دے دیتا. لوگ قدمی لگ گئے. فرمایا نہیں تسی میرے قدمی نہ لگو جے اے ذوالنون مصری جیسے نگاہ چاہی دی پھر اس مالک دی بارگاہ جھک جاؤ. اللہ تعالیٰ دے سارے خزانے اپنے بندیاں واسطے نے. سامعین محترم حضرت ذوالنون مصری رحمت اللہ علیہ کو کسی نے اللہ دے بندیاں دے بارے سوال کر دیتا کہ اللہ دے بندیاں دی نشانیاں کی نے. وجہ دے چاہ گئے سامنے ایک تخت موجود سی
آپ نے فرمایا اللہ دے ولیاں دی شان اللہ دے بندیاں دی شان ہے وے کہ جی وہ اشارہ کرنا جی وہ تخت پیا تو ہلن لگ پہ اینج ہاتھ لکھی تو تخت ہلن لگ پیا فرمایا اللہ دے بندیاں دی گل ہے اگر اشارہ کرنا جو کر کے او تخت پیا تے ہلن لگ پے ہاتھ حرکت چاہے تے تخت ہلن لگ پیا فرمایا اے اللہ دے بندیاں دی شان ہے اور اللہ دا بندہ بنن دے واسطے سب تو ضروری ہے کہ بندہ او کام کرے جنہ دا اللہ نے حکم فرمایا گل مختصر جنہ دا اللہ وحدہ لا شریک نے حکم فرمایا بندہ او کام کرے تے جنہ تو اللہ وحدہ لا شریک نے منع فرمایا ہے بندہ او ناکمہ تو باز آ جائے اللہ تبارک و تعالی جل جلالہ پھر او نگاہ عطا فرما دیندہ ہے پھر او بصیرت عطا فرماندہ ہے کہ جڑی دوسرے لوگاں دی سمجھ نہیں ہوندی سامعین محترم وحدہ لا شریک دے بندے بے مثال زندگیاں گزار کے گئے بے مثال زندگیاں آپ گزار کے گئے ایک دن حضرت سنون مصری رحمت اللہ علیہ آپ نا بازار چو گزر دے سن پہ یہ بڑے شفیق لوگ ہوں بڑے مہربان ہوں بازار چو گزر دے سن پہ تو ایک پرندہ قید چسی آپ نے وہ پیسے دے کہ اس بندے نو پنجرے والے نو پرندہ آزاد کر کے چھڑ دیتا تے او پرندے نو آپ نال ایسی محبت ہوئی کہ وہ آپ کو جاندا ہی نہیں سی انہاں نو نا اللہ تعالیٰ زباناں انہاں دیاں بند ہوندیاں نے لیکن اللہ تعالیٰ انہاں نو یہ شعور دے دیندا ہے کہ اے بندہ میرا کڈا پیارا ہے پھر او دے قریب ہی رہندے نے او جناب اعلیٰ آپ دے کول اونے آنا جانا کرنا اس پرندے نے جدوں آپ دا وصال ہویا تے او میت دے نال آپ دے مزار شریف تک گیا قبر تک گیا اس تو بعد بھی راوی آندا ہے کہ وہ پرندہ اوندا جاندا رہندا سی تے عالم خواب دے اندر کسے پوچھے اے ذنون مصری تیرے نال کی معاملہ فرمایا رب نے فرمایا اللہ تعالیٰ نے مینوں شفیق ہون دی وجہ تو بخش دیا کہ میں او دی مخلوق نال بڑی محبت فرماندا سا اللہ دی مخلوق نال بڑا پیار کردا سا اللہ وحدہ لا شریک نے میری اس ادا نو پسند فرما کے میری بخشش فرما دی عزیزان محترم ساری گفتگو دا نچوڑ ساری گفتگو دا حاصل ہے کہ بندہ جے چاہتا ہے کہ میرا اللہ میرا رب میرے تے راضی ہو جائے تو پھر انہوں چاہیے او کم کرے جدا اللہ تعالیٰ نے حکم فرمایا او نہ کماں تو باز روے جنہ کماں تو اللہ تعالیٰ نے باز رہن دا حکم فرمایا ہے اے دو گلاں پلے بن لے بندہ وحدہ لا شریک دی ادھر والی زندگی بھی چنگی کر دیندا ہے اللہ عالم برزخ بھی اللہ تعالیٰ نے سرخروئی عطا فرمائے گا اور یوم قیامت میں بھی سرخروئی اللہ تعالیٰ نے عطا فرمائے گا اور دوسری گل ہے فرمایا مالک الملک نے تقوی والے لوگ میرے پرہیزگار لوگ میرے نے تے اے دے واسطے اللہ تعالیٰ نے بندے نو عقل سلیم عطا فرمائی ہے اونا لوکاں تو بچو کیونکہ قیامت دا قریب والا زمانہ گزردا پیا بہت زیادہ لوگ گمراہی والے پاسے ٹر پے نے اور حضور نے فرمایا قیامت دے قریب بڑے بڑے فتنے اٹھن گے تے اونا فتنیاں تو بچو اسی طرح جویں اج جھوٹے بن بن کے نا پیر لوکاں نو گمراہ کردے نے دنیا دا مال کمان واسطے او دجال بھی انج ہی آئے سارے او دے نال مل جان گے جڑے گمراہ لوگ ہون گے نا او دے حالانکہ حضور نے فرمایا کہ وہ اے کچھ کرے گا وہ جناب بارش بھی برسائے گا وہ سبزے بھی اگائے گا وہ سب کچھ کرے گا حضور نے پہلے دسیا کہ میرے امتی گمراہ نہ ہو لیکن پھر بھی لوگ جس طرح ہونا سچ تے جھوٹ دی پہچان ہوندی ہے لیکن پھر بھی جھوٹ والے پاسے ٹر پیندے نے سر سٹ کے نا ٹیٹھاں دی طرح ٹرے لگے جاندے نے پتہ ہے کہ جا غلط پاسے رہے ہیں لیکن ٹری جان گے اللہ تعالیٰ اگے تسی یہ دعا کریا کرو سارے دوست کہ یا اللہ سانو جدوں تک زندہ رکھیں راہ حق تے رکھیں جدوں دنیا تو جائیے تے نہ حق نہ جائیے نہ حقے دے نال نہ رلیے اسی تیریاں حداں دا ادب کردے ہوئیے تے یا اللہ اسی حالت وچ سانو موت آ جائے ایمان دی سلامتی دے نال ہی زندہ رہیے ایمان دی سلامتی دے نال ہی موت آئے تے گمراہ لوگ جڑے لبادہ غلط توڑ کے تیرے بندیاں نو گمراہ کردے نے یا اللہ انہاں دے جال تو سانو محفوظ فرمائی